اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوستو، تساں ویکھدے پئے ہو یوٹیوب چینل پنجابی محبتاں، میں تہاڈا میزبان مدثر عباس بلوچ۔ اج میں اپنے اک استاد محترم جناب استاد مہر اللہ دتہ ندیم ناہرہ صاحب دے شاگرد لے کے حاضر ہویاں تہاڈے کول تے چند گلاں پچھنیاں۔ کل ساڈے ملک دا سرمایہ پنجابی زبان دا بہت خوبصورت نام آہی۔ مزاح دے وچ اور فنکاری وچ انہاں ہر لحاظ نال بہت خوبصورت دنیا نوں ہسایا ہے تے بہت اچھا وقت انہاں گزاریا ہے۔ ساری زندگی جنہاں عوام نوں ہسایا ہے، اج جیہڑا ہے اوہ ساڈے وچ موجود کوئی نہیں۔ تے انہاں دے بارے جناب میں پچھنا چند گلاں۔ جھنگ دا بہت خوبصورت نام جناب مہر جہانگیر مخمور لکھڑانہ صاحب، انہاں کولوں پچھنے آں حاجی صاحب دے بارے تہاڈا کی خیال ہے؟ جی السلام علیکم مہر جہانگیر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں ممنون ہاں پنجابی محبتاں چینل خان مدثر خان بلوچ صاحب، جنہاں نے مینوں اس قابل سمجھیا۔ اور دوسری گل کہ بھائی منظور حسین کلو، میرے حساب کتاب دے وچ میں انہاں دی تعریف نہیں کر سکدا، کیونکہ انہاں نوں خطاب نیشنل ہیرو دا ہی دیویے تے کم۔ شاباش، واہ۔ شاباش، شاباش۔ ساڈے پاکستان دا سرمایہ۔ بے شک۔ اور ہر فن مولا، جیہڑا فن ہی اوہنوں کسے آکھیا ہے نا، اسے فن تے پورا اترے۔ شاباش۔ اور اج اوہ ساڈے وچ موجود نہیں۔ بڑا افسوس ہویا اوہدے بارے، بڑا دکھ ہویا سن کے کہ اوہ، اللہ پاک انہاں نوں جوار رحمت عطا کرے۔ آخر جانا تاں ہے، بے شک۔ جو گھڑیا ہے اوہ بھجنا، جیہڑا جمیا ہے اس مرنا۔ بے شک۔ لیکن بندہ وگ ویندا ہے، اوہدی کمی جیہڑی پوری اوہ نہیں ہوندی۔ خان صاحب، انہاں دے بارے اک شعر تہاڈی سماعتاں دے حوالے کرنا میں کہ مک ونجنی ہے کھیڈ حیاتی دی۔ جہانگیر حسرت۔ جی۔ مک ونجنی ہے کھیڈ حیاتی دی، جداں ساہ زندگی دے کھٹ ونجنے۔ شاباش۔ بیلی کول نہیں ہوونے بیلیاں دے، نالے رشتے دار وی چھٹ ونجنے۔ خان صاحب، ٹوپا پائے کے جدن منیونی ہے، تندے ساہ دے ادن ترٹ ونجنے۔ مخمور ارادے زندگی دے کر ملک الموت گپٹ ونجنے۔ جناب، بہت اچھے ہن، ساڈے پاکستان دا ناز ہن، ساڈے پاکستان دا سرمایہ ہن۔ اللہ پاک انہاں نوں جنت وچ جگہ دے۔ اس توں علاوہ ہن اسی دعا توں علاوہ ہور کچھ نہیں کر سکدے، کیونکہ جانا تاں ہے ہی، لیکن بڑا افسوس ہویا۔ اور اسے دے نال ہی جناب، میں اپنی گفتگو ختم کرنا۔ والسلام۔